ہوئے 4 سال دے مینوں جنے تے سنا دے سبحان اللہ 4 سال دے مینوں جنے نہیں تے سنا دے تے پھر بھی جے تسی نہ پڑھو تے تہاڈی مرضی ہے نا ترلے یہ منت ہے جے پڑھ لو گے تے رات دا پچھلا پہر ہو سکدا کسے ایک دی منظوری ہو جائے تے قبر بھی چنگی ہو جائے حشر بھی چنگا ہو جائے سبحان اللہ سے ملے عظمت حسین دی طاقت ہے جنہ ہتھاں دے اندر لنگرے حسین دی طاقت ہے تو میں ہاتھ چوکے بولے عظمت آل نبی بول نہ جانا عظمت آل نبی عظمت آل نبی محمد مات شہیدہ من مات علی حب آل محمد مات مسلمہ عظمت آل نبی عظمت آل نبی بول نہ جانا گو گو عظمت آل نبی بول اپنی نسلوں بھی یاد کروایا جے او میرے آن والے ہو نبی دی آل نل پیار کریا جے نبی دی اصحاب نل پیار کریا جے کیونکہ انہاں دا پیار جڑا اتھے بھی کم آئے گا اتھے بھی کم آئے گا عظمت آل نبی بول نہ جانا أهل البيت ويطهركم تطهيرا عظمت آل نبی